السلام علیکم دوستو، میں تہاڈا اپنا بلال حیدر اور بزرگاں دے نال میاں محمد بخش رحمت اللہ علیہ دے چند شعر تہاڈی پیش خدمت کر رہے ہاں۔ ویڈیو پسند آئے تے زیادہ توں زیادہ شیئر کریو کہ ٹنڈاں ہنجو بھر بھر ڈولن، جان اندر کر خالی۔ سدا نہیں اس رونق رہنا تے سدا نہیں خوشحالی۔ تے باپ زلیخا قید کرائی، ندی رڑھائی سسی۔ یوسف بھائیاں قید کرایا تے گل نہیں جاندی دسی۔ تے سرکار میاں صاحب لکھدے نیں، او بندیا، توں سدا جوانی چ نہیں رہنا۔ اساں وی کدے ایہناں بزرگاں وانگراں ہونا اے۔ تے سرکار لکھدے نیں، او چار دیہاڑے عمر جوانی تے کر لے عیشاں موجاں۔ سدا نہیں ایہہ دولت دنیا تے سدا نہ لشکر فوجاں۔ او عذر بہانہ چلدا نہیں، جو آکھے سو کریے۔ اوڑک نوں جے ڈھینا ہووے تے کاہنوں گھل گھل مریے۔ عذر بہانہ چلدا نہیں تے جو آکھے سو کریے۔ اوڑک نوں جے، میں قربان جاواں میاں محمد بخش رحمت اللہ علیہ توں۔ سرکار لکھدے نیں، اوڑک نوں جے ڈھینا ہووے، بندے ڈھینا ہی ڈھینا اے۔ اوڑک نوں جے ڈھینا ہووے تے کاہنوں گھل گھل مریے۔ تے لکھے لیکھ ازل دے کیہڑا۔ ہائے ہائے ہائے۔ او لکھے لیکھ ازل دے کیہڑا تے کر تدبیر مٹائے۔ کئی امیر وزیر سیانے اس تقدیر بھلائے۔ ہور کسے دی صورت اس نوں تے نہیں طبیعت پڑدی۔ او مشری نال ہووے منہ بھریا تے ریجھ نہ رہندی گڑ دی۔ کہ نہ کوئی روح ملاحظہ اوتھے تے نہ کوئی عذر بہانہ۔ جو کجھ کرسیں سوئی ہوئی ملسی تے ڈاڈھا عدل شاہانہ۔ بابا جی ہوری ہن قلفہ کھان لگ پئے نیں، میں وی کھا لواں تے ویڈیو نوں تسی شیئر کر دیو۔ بہت بہت شکریہ، جزاک اللہ۔